بی بی رو رو کے پیا دیے احسان بطول تلا چھوڑے میں دکونا سی دفنا چھوڑے جڑے ہلکے دے ماتمیوں میں ماتم دی دعوت پہ دینا رو رو کے پیا دیے متا قبر تے مارنے آ جاوے تائیوں آپ نشان مٹا چھوائے مرحبا میں بسم اللہ کروں لکھ وری اکھاں بی بی آدھی متا قبر تے مارن آ جاویں تائیوں آپ نشان مٹا چھوڑے بابا جی ہر دکھ واضح کر کے بھائی علی ادھر نہیں پڑھنا سادات دی نگری ہے سیدہ اگر نہیں سمجھنے اپنی دادی دے دکھ پھر کون سمجھے گا پردہ کر کے پردے دے نال گزر رہے ہیں اگر میرا وین تھوڑے تک پہنچ گیا تو گریا ہو جاس بی بی علی منت لاویں علی آدھن دسو سیدہ بی بی رو رو کے پیا دیئے او سام کڑ جدا میں دکھیا دے ہاتھ ہولے دے وی اکھیاں دے میری مخلومانو جڑے ہلکے دے ماتمیوں بی بی رو رو کے پیا دیئے اور شام کڑی جدا میں دکھیا دے ہاتھ ہولے دے وی اکھیاں تے حسنین دی مارنی رو رو کے پیا دی جڑا زخمی اکھ کرے بند میری دے زخمی تے